زہد الانبیاء حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کو ایک مائی آگئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے بابا جی کوئی تحفہ دیو کوئی بچی واسطے کچھ پیش کرو. آپ نے کل پیسے نہیں سن. فرمایا بی بی جا او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا. مائی مٹی دا ڈھیلا لے آئی. بابا فرید نے تلی ترا کے فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھونک ماری تے بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا. اور تا بڑی انا کے سولہ کلوں دیا مائی گھر گئی تے انہیں مٹی دا ڈھیر لگا لیا تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی. صبح ویکھیا تے مٹی دی مٹی. آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا ہے. تو ایک باری کلمہ پڑھیا تے مٹی سونا بن گئی تے میں ساری رات پڑھ دی رہی ہوں تے مٹی مٹی رہ گئی. آپ نے فرمایا بی بی کلمہ تو اسے نبی دا پڑھیا پر کلمہ پڑھن واسطے زبان تے فرید دی چاہی دی ہے نا. آپ نے فرمایا اسی ولی کو زمین تے مٹی نو سونا بنانا نہیں آئے. اسی تے اے دسن آیا کہ بندیا جب ولی ایس زمین تے مٹی نو سونا بنا سکتا ہے تے تیرا وجود بھی ایسے مٹی دے بنے ہیں. آ کسے ولی دے بوے تے آ کسے پیر جماعت علی شاہ کل آ کسے ڈونگی شریف والے کل آ کسے شورہ شریف والے کل آ کسے چشتی بابے کل آ کسے نقش بندی بابے کل پھر ویخ تیرے وجود دی مٹی نو سونا کی میں بنا دے ہے. چھوٹی جی بات کرد کرا تاکہ نوجوان آئیو میں چانا پیغام بھی دے کے جاما. مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیار ہوئے تے مٹی دی مٹی ہے ڈھیر ہی ہے تے جے کولوں کو میار گزر جائے تے او لے جے مٹی دا ڈھیر نال تے جا کے انہوں جدوں گو کے تے انہوں پھر آوے تے رکھ کے تے جدوں کو مٹی دا پیالہ بناوے کو کناری بناوے کو تباک بناوے کو ہانڈی بناوے کو سونا جب برتن بنا دے وے تے جے ایک مہار دے ہاتھ مٹی نہ لگ دی تے مٹی دی پر جدو لگی نہ کاریگر دے ہاتھ تے انہیں کو سونی جی چیز بنا دیتی. بندہ تیرا وجود بھی مٹی دا بنے ہیں جے تے رویں تے پھر مٹی دی ڈھیری ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ پھر وہ کڑیاں سونیاں چیزاں بنا دیندہ ہے. وہ پھر کڑیاں سونیاں چیزاں بنا دیندہ پر ولی دے ہاتھ لگے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلب میرے قلب میرے تیئے اے جندرا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دلوں لگے الولی الوارث. ولی او ہوندہ جڑا وارث ہوئے کادا وارث. آئیے سنیے قرآن. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی اولاد نو اپنی زمین دا وارث بنا دے ہو. فرمایا اللہ الارض یرثها عبادی الصالحون. پروردگار نے فرمایا میرا تے پتر کوئی نہیں. فرمایا میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے. عرض کی دیا لکیا ولی سر زمین دا وارث. اللہ نے ارشاد فرمایا نالا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا. پروردگار نے فرمایا تلک الجنہ. اللہ فرمایا او جڑی جنت ہے نا اللہ فرمایا نورث من عبادنا من کان تقیا. میں اپنی جنت انہاں لوگاں نوں وراثت وچ دے دتی ہے جڑے متقی تے پرہیزگار نے. پتہ چلیا زمین دا وارث بھی ولی ہے تے جنت دا وارث بھی جڑا مندا بولے جنت دا وارث بھی. اور قرآن اللہ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. ایک فوت ہو جائے تے لوگ کہندے نے اللہ نوں جنت الفردوس دے دے. اور جڑی جنت اپنے تے اپنے مرحومین واسطے منگنا نا رب قرآن چ فرماندا میں اس جنت الفردوس دا وارث ہی ولیاں نو بنا دیتا ہے.
تے جڑا جڑی چیز دا وارث ہوئے او دا جنوں دل کرے عطا کر دے وے. آؤ ایک گل سنو کہ ولی جنت دا کیویں وارث ہے تے ایک گل سنو ولی زمین دا کیویں وارث ہے. بادشاہ ہارون رشید او دی بیگم زبیدہ تاریخ وچ بہت مشہور خاتون ہے. میاں صاحب کے بلا حج کرنے واسطے ماشاءاللہ تشریف لے کے جا رہے. میں عمرہ کر کے آیا. جڑے عمرہ زائرین یا حجاج ہوندے نے او دیکھ کے آندے نے کہ مکہ المکرمہ وادی مینا تے عرفات دے اندر ایک نہر ہے جنوں نہر زبیدہ کہا جاندا ہے. او نہر زبیدہ اس خاتون نے بنوائی حاجیاں دے واسطے اج تو کئی 100 سال پہلے. آج بھی سعودی حکومت دا ارادہ کہ اس نہر نو دوبارہ چلایا جائے. تاریخ دے اندر بڑی مشہور عورت ہے, بڑی سیانی, بڑی زیرک عورت سی. ایک دن دریائے دجلہ دی سیر کرنے واسطے نکلی نال نوکرانیاں تے ویکھیا وقت دا ولی حضرت بہلول تنا رحمت اللہ علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے تے ریت کٹھی کر کے تے اپنے پیر دے اتے ریت دے گھروندے بنا دینے. جویں بچے اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر بنا دینا, حضرت بہلول دا نام مجذوب ولی سن. اپنے پاؤں دے اتے ریت رکھ کے تے آپ بھی گھروندے پہ بنا دے. زبیدہ قریب تے گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو؟ تے بابا جی بول کے فرماوا لگے جنت چ کوٹھے پہ بنانا. جنت وچ کوٹھے پہ بنانا. عرض کر دی حضور کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے تھے بیچ دینے آن. سرکار قیمت کی نہیں. آپ نے فرمایا کوئی 10 دینار دے تے بیچ دینے آن. ملکہ زبیدہ نے 10 دینار لے کے تے نوکرانی کولوں تے خواجہ صاحب نو پکڑائے. بابا جی نے دینار پکڑے تے دریائے دجلہ چ سٹ دیتے. ایک گروندا ڈھا کے فرما دے جا زبیدہ تیرے جنت وچ محل تے کوٹھی پکی ہو گئی. میں کتابہ دے اندر پڑھیا کہ ادھر بابا جی بیٹھے نے, ادھر دریائے دجلہ دے دوسرے کنارے 2 یتیم بچے, ایک بہن تے بھائی روزانہ مچھلیاں پکڑنا دے نے. مچھلی پکڑ کے گھر جاندے نے. ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیا بچو روز دینار نکل دے نے. بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے دے رزق دا اہتمام پیا کردا ہے. ڈیوٹی ویکھ بابے دی. گرامی قدر حضرات, ملکہ زبیدہ گھر آئی تے رات نو کمرے دے اندر جدو ہارون رشید بادشاہ آیا تے پوچھا بیگم اج دن کیویں گزاریا؟ کہنے لگی میں اج دریائے دجلہ دی سیر کرن گئی ساں, اوتھے حضرت بہلول دا نام ملے تے او ریت دے گروندے پہ بناندے سن. میں پوچھیا حضور کی پہ کر دیو؟ فرمایا جنت وچ کوٹھے پہ بنانا. میں پوچھیا کوئی بیچ دیو؟ فرمایا کو 10 دینار دیوے تے بیچ دینے ہاں. میں 10 دینار پیش کیتے, انہاں دریا چ سٹے, گروندا ڈھا کے فرما دے جا بی بی تیرے جنت چ کوٹھا پکا ہو گیا تے میں اج جنت چ کوٹھی خرید کے آئیاں. بادشاہ ہارون رشید اپنی بیگم ال ویکھ کے کہنے لگا بیگم 10 دینار ضائع کر آئی. او تے درویش ہے, مجذوب ہے, انہوں کی پتہ کی پیا کر دے تو جنت چ کوٹھے دنیا تے بھی کدے وکے نے. واہ نہ پراپرٹی ڈیلراں تو صدقے جاواں زمین تے بیٹھ کے جنت دے سودے کری جاندے نے. کیا پراپرٹی ڈیلر نے بابے. واہ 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 واہ. ملکہ اپنے شوہر وال ویکھ کے کہنے لگی بادشاہ سی اتنے بڑے بادشاہ ماں, اتنی بڑی میں ملکہ ماں, اتنی بڑی ساڑی سلطنت, 10 دینار نہ سانو فرق بھی کیڑا پہ چلے. بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی تے ایک دن بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہندا جا زمین دے جس خطے چ جا کے برس نہیں برس, تیرا خراج تیرا ٹیکس میرے تک بغداد واپس آنا ہے. بدل ٹورے کتھے ٹورے سانو نہیں پتا مگر برسے آ کے ناروال دے اندر. وہ بدل دا ٹکڑا پتہ نہیں کتھے جا کے برسنا سی, مگر بادشاہ بدل دے ٹکڑے نو کہہ رہا کہ جا جتھے جا کے برسنا ہے برس. تیرے برسن دے نال جیڑی فصل پیدا ہونی ہے اس فصل دا عشر, اس فصل دا ٹیکس واپس میرے تک بغداد ہی آنا ہے. یعنی اتنی بڑی سلطنت سی بادشاہ ہارون رشید دی. بیگم کہنے لگی اسی اتنے بڑے شہنشاہ سانو 10 دینار نہ فرق بھی کیڑا پہ چلے. رات نو میاں بی بی لیٹے تے ادھی رات ویلے ہارون رشید بادشاہ نے خواب وچ دیکھیا کہ میں جنت دی سیر پیا کرنا. ایک محل دے دروازے تے نیم پلیٹ لگی زبیدہ خاتون. خیال آیا میری بیوی دا محل تے کوٹھی ہے. اندر چلے آتے فرشتے نے دھکا ماریا. آکھیا کدھر؟ آکھیا میں ہارون رشید بادشاہ آ میری بیوی دی کوٹھی تے محل ہے, میں اندر آ رہا. فرشتے نے آکھیا نا نا اتھے او آؤندا جنہیں خریدیا ہوئے, او آؤندا جنہیں. نوجوانوں دی رات لے ہارون رشید دی آنکھ کھل گئی. 2
دوڑتا دریائے دجلہ دے کنارے آیا دیکھیا دی رات ویلے جبھی بہلول دا نہ گھروں دے پہ بنا دینے قریب آکے کہنے لگا بابا جی کی پہ کر دے ہوں فرمایا میں جنت جو کوٹھے پہ بنانا ہوں عرض کی دی لج پالا کو بیچ دے ہوں فرمایا کوئی گاہک ملے بیچ دینے ہوں عرض کر دا کتنے دا بیچ دے ہوں فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے ہوں کہنے لگا لج پالا زبیدہ نو 10 دینار دا بیچے آجے میں نو ہیریاں دا پیالہ بھر کے ڈا مہنگا کیوں بیچ دے ہوں حضرت بہلول دا نام نے فرمایا ہارون رشید جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیچ کے کرے زندہ پتہ چلے جنت دے وارث نے تھوڑا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ چکنا ہی نہیں مت کدھرے کوئی شہید نہ ہو جائے اجے تے میں شروع ہویا سبحان اللہ اچھا بولو بھائی جدہ کھائیے جدی امی نے 10 کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد علم مکدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ پتہ لگ گیا جنت دے وارث نے ایک چکر میاں محمد بخش دے دربار دا نہ لاکے آئیے بھائی میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ نے اے دا ترجمہ کیتا کہ ولی قادہ وارث ہوندہ ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ میٹا گل ہوگی کہ جنت دے وارث نے اگر میں جنت دی گلی ٹوری تے الحمدللہ بات بڑی طویل ہو جانی ہے جنت دے وارث نے پر قرآن نے فرمایا بلی زمین دے بھی وارث نے اسی آج آیا چشتی بابے دے ارستے تے میں عرض کر رہا سا اتھے ہاتھے دے اندر کہ الج گل بھی میں کوشش کرنی ہے کہ چشتی بابے اندی ہوئے ایک چشتی بڑے باز اوک ہوندے نے میں بھائی نقش بندی بے ذوقہ جا بندہ تے اے بڑے ماشاءاللہ باز اوک لوگ ہوندے میں انہ ذوق والے نو انہ دے ذوق دی گل سنا رہا بابا فرید کل نا مرید آئے تو انہوں نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع ہے نا اے تسی رکھ لو اتھے جتنی فصل ہوئے مریدہ نو لنگر پکا کے نا تے ڈیرے تے کھلایا کرو چند دن بعد قبضہ گروپ والے آگے تے کہنے لگے زمین ساڑی ہے بابا جی نے فرما بھائی منو تے مریدہ توفہ دیتا ہے انہاں قاضی دی عدالت چ جا کے مقدمہ کیتا تے بابا فرید جدو قاضی دی بارگاہ پیشی ہوئی نا تے آپ قاضی نو فرما لگے قاضی صاحب میں کیوں بلایا ہے قاضی کہنے لگا بابا جی زمین کی دیئے تے بابا جی نے قرآن پڑھ کے فرمایا ان الارض یرثها عبادی الصالحون فرمایا قرآن تے کہندا زمین ولیاں دیئے آ زمین ولیاں دیئے کہنے لگا بابا کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات کوئی گارنٹی کوئی سرٹیفکیٹ کوئی گواہ آپ نے فرمایا بھئی کاغذات تے کوئی نہیں منو تے مریدہ توفہ پیش کیتا تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب رجسٹریاں کی کرنی نے آج وہ زمین کو لیں پوچھ لینے تو کی دی ہیں قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہنتی ہے وقت مقرر ہو گیا نوجوانوں جڑے بلے دن لے آیا بابا جی فرید دین گنجے شکر اپنے مریدہ دے نال لے آگئے قاضی قبضہ گروپ والے نہ لے آگئے زمین دے بلنے دے کھلوں کے قاضی کدے بابے والوے خدائے کدے زمین والوے خدائے بابا فرید نے فرمایا قاضی پوچھ زمین کی دی ہے قاضی کہنے لگا زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے چی آباد آئی او قاضی نے اپو لکھے چنہ رہ جائیں دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید آوی زمین فرید دی ہے تے اوی زمین فرید دی ہے
حق فرید پتہ چلے آ زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے. کوئی یہ نہ سمجھے کہ آسی صاحب بزرگاں دیا میں گلیں سنا گئے ہو. میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا, میرے کریم نے فرمایا کہ جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. بھائی وارث نے تے ونڈن گے نا. حضرت انس یتیم ہوئے تے ماں میرے نبی کو لے آئی تے بچہ نبی کریم دی گودی چرا کے کہہ دیئے ایدہ وارث کون بنے گا, کون پالے گا؟ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. فرمایا میں دنیا چ بھی انہاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی انہاں دا وارث ہاں. پتہ لگ گیا وارث ہوندے. اگر میں لفظ وارث تے گفتگو کی تھی, یاد ہے نا وہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت تے مائی سروں دا تیل پیالے چ لے کے جا رہی. اچانک مائی نے ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈگیا, ٹوٹ گیا, تیل سارا زمین نے چوس لیا. سب سیاں پانی بھرن نو آئیاں, پر کوئی مرسی پر کے جنہ پر کے سر تے رکھیا, پیر رکھن جر جر کے. جے تو بھی کوئی عملہ دا تھوڑا جا پیالہ بھر لیا نا تے تیرا پیر جر جر کے رکھی. جنہ نے سر تے گھڑے چکے ہومن یا تیل دے پیالے پکڑے ہومن وہ دوڑ کے نہیں چال دے, وہ جر جر کے. مائی نے ٹھوکر لگی, پیالہ ڈل گیا, زمین نے تیل چوس لیا. مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی. ادھر حضرت عمر فاروق آگئے. مائی نو مدینے دی گلی چ بیٹھ کے روندہ ویکھیا نا تے قریب بیٹھ کے فرما دے گلی ہوئے مدینے دی, دور ہوئے عمر دا, تے اما تو مدینے دی گلی چ روویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک اج دے حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے, ایک او حکمران سی. ایک مائی روئی تے قریب بیٹھ کے فرمان لگے مائی کیوں پہ رونی ہے, عمر نو پوچھ ہو جانی ہے. یار اے تے عمر فاروق ہے جدو حضرت عمر بن عبدالعزیز ہے, عمر ثانی عبد بعد تے اتنی دولت جمع ہوگی, اتنی دولت جمع ہوگی کہ آپ نے پوچھا بھئی دولت بڑی تے کام ملک چ سارے ہو گئے, دولت بڑی خزانے کی کریے؟ وزیرہ مشورہ دیتا حضور انج کرو کہ پورے ملک چ جنہ دے قرضے نے نا وہ حکومت والو ادا کر دیو. آپ نے اعلان کر دیتا کہ بھئی جدے کل قرضہ دین واسطے نہیں پیسے, وہ حکومت کل پیسہ لوے تے اپنے قرضے ادا کرے. سارے ملک نے اپنے قرضے ادا کر دیتے. آپ نے پھر میٹنگ بلا لی, فرمایا خزانہ تے اجے بھی بھریا ہے, ہون کی کریے؟ لوگا مشورہ دیتا تھے. آپ نے فرمایا انج کرو جتنے پورے ملک دے اندر کمارے نے نا جڑے شادی دے قابل انہوں کل پیسے نہیں, انہوں دی شادی حکومت کرے گی. سارے کماریاں دی شادی ہوگی تے خزانہ پھر بھریا. فرمایا ہون کی کریے؟ آپ نے فرمایا ہون انج کرو کہ ایدہ سارے دا گندم تے دانا خریدو. ساری دولت دا گندم خرید دل گئی, سارے غریبن وان دیتی, گندم پھر بچ گئی. عرض کی تھی ہون کی کریے؟ فرمایا انہوں جا کے جنگل تے پہاڑاں تے بکھیر دیو, میری حکومت کو جانور تے پرندہ بھی پکھا نہیں گزرنا چاہیے. آسان مسلمان حکمران, آسان جنہ نے مسلمانہ دا دبدبا تے رو پوری دنیا دے اتے, پوری کائنات دے اتے پیش کیتا. او حضرت عمر بن عبدالعزیز سن تے انہاں نے عمر ثانی کیا جاندہ ہے تے جڑا عمر فاروق ہوئے. مائی نے روندہ وے کے بیٹھ کے فرمایا اما جے تو مدینے دی گلی چوری میں نے پوچھ ہو جانی. مائی کہنے لگی عمرہ ویکھنا زمین نے کی کیتا, میں پیسے جوڑ کے تیل لے کے آئی تے آ زمین میرا تیل چوس گئی. آپ نے فرمایا مائی جی اٹھو آؤ میں تو بیت المال جو تیل دے دے وہاں. مائی بھی حضرت عمر فاروق دے دور دی مائی سی نا, کوئی اج دیتے نہیں سی نا. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں, میں تے اپنا تیل ہی لینا. حضرت عمر فاروق نے جلال آیا تے آپ نے اٹھ کے درہ پکڑ کے زور نہ زمین تے مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کرتے, انہوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا ہوں. آپ نے اتنا فرماتے تیل زمین چے ابلیا. مائی پیالہ پکڑ کے تے بھرن لگی تے حضرت عمر فاروق فرماتے نے مائی جی میں بھی عدل کیتا ہے, زمین بھی عدل کیتا ہے, تو تسی بھی عدل ہی کرے آجے. مائی کہتی میں کہتا عدل کرا, فرمایا جنہ رڑیا سی انہاں کوئی لے آجے. پتہ لگ گیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے. اگر میں صرف وراثت تے گفتگو کی تھی تے الحمدللہ بات لمبی ہو جانی. جب تک کاریگر دے ہاتھ نہ لگے, یاد رکھ تیرے دل نو لو نہیں لگ سکتی. الولی الاقرب, ولی دا دوسرا معنی ولی او ہوندا جڑا قریب ہوئے. نہیں بولے تھکے تے نہیں, ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. سبحان اللہ. چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہندا.
تھوڑا زور لگاؤ گلا خراب ہو جائے. لوگ صبح پوچھن کی ہویا, آکھی بلیاں دا ذکر ہوندا سی, میں سبحان اللہ کہندا رہا. ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ جاتا ہے. اج اینی سبحان اللہ بول کے جاؤ, گھر جاؤ, پتہ لگے میں تے جنت باغ لگا کے آیا. جدا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آوے انہوں رات نیند تے جدا جنت چ باغ لگ جائے. اچھا بولو تے اج جنت چ باغ لگا کے جاؤ گے. میاں صاحب کی بلا ولی او ہوندا جڑا قریب ہوے, کنا قریب. آؤ میں دساں, کیونکہ میں عرض کیتا میں چشتی عرس تے آیا تے چشتیاں دی گل سنانا. گولڑے دا تاجدار چشتی بابا حضرت بابا جی پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ تعالی علیہ. آپ دے دورے چ گجرات ایک بڑا مشہور ڈاکو گزرے, او دا نام سی گامو ڈاکو. اتنا مشہور ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندا سی کہ اج میں فلاں چودھری دی گھر ڈاکا مارن جانا ہے, جیڑا روک سکدا روک لوے. گامو ایک دن راول پنڈی بازار چ گزریا تے ادھر حضرت پیر مہر علی شاہ صاحب تشریف لے کے آ رہے. اچھا سید بھی ہوئے, ولی بھی ہوئے تے عالم بھی ہوئے. حسن وے کے تے انہوں خیال آیا بابا بڑا سونا تے ہوئے نا تے مرید نہ ہو جاواں. جا کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب وے کے فرماندے نے تیرا نام کدھرے گامو تے نہیں؟ کہندا بابا جی جی میرا نام گامو ہے. فرمایا گامو یاد رکھیں جدو پیران دے مرید ہو جائیے پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھا گا, روزہ بھی رکھ ہی لواں گا, حج بھی کاراواں گا تے زکاة بھی دے دیواں گا. آج چوری میں نہیں جو چھڑنی, کیونکہ آتا پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون جنہاں نو عادت پئی ہوے نا او جاندے جاندے مسجد تو بھی جُتی مسجد دے پنکھے اتار کے لے جاندے ہیں نا. ایڈے بدبخت نے کیونکہ آتا پہیاں جاندیاں. صوفیاء فرماتے نے عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے. درخت دی ٹہنی جدو اگ دی ہے نا تے بڑی نرم ہوندی, انہوں جدر موڑیے ادھر ہی تے جدو او ٹہنی موٹی ہو جاوے تے پھر وہ ٹوٹتے جاندی ہے پر موڑ دی. بس انجی عادت بھی ہوندی ہے, جدو کوئی نوی عادت پوے تو دا رخ ہی مدینے وال موڑ دیا کار. عادت دا رخ مدینے وال موڑ دے, ساری زندگی مدینے والی رہے. عادتاں پئیاں جاندیاں پر ساڈے بابے جدو موڑن تے آمن نا سبحان اللہ گھر جا کے بولے ہو. اے تو آڈے قریب علی پور سیدان دا تاجدار حضرت حافظ پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ ایک مرید آیا تے اپنے پتر نو لے کے کہنے لگا سرکار اے ایک سکھنی تے عاشق ہو گیا ہے, اے انہوں ملن جاندہ ذرا انہوں منع کرو. آپ نے منع کیتا پتر انج نہ کر کے آمد انہوں نبی پاک نو مو کھڑا بکھانا ہی. انہیں آکھا جی بابا جی. اگلے دن پھر آگیا کہنے لگا بابا جی یہ منع نہیں ہویا, پھر گیا سی. آپ نے پھر منع کیتا سمجھاؤ, تیسرے دن پھر آگیا کہنے لگا سرکار منع نہیں ہوندہ, پھر سمجھاؤ. چوتھے دن پھر آگیا. پھر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے تو اس نوجوان فرما دینے پتر او تو گناہ چھڑ دا کیوں نہیں؟ کہتا بابا جی میرے کو چھوٹ دا نہیں. آپ اسے نہ اٹھ کے جلال ایسا رہ کر کے اپنا کپڑا جھاڑ کے کندھے تے رکھیا کہ اٹھ کے فرما دینے لے تو آج تو بعد میں گناہ کر کے وکھاویں, یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں گا. جدو ساڑھے بابے موڑن تے آؤں شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تے مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے, حافظ قرآن پر نماز نہیں پڑھدا, انہوں سمجھاؤ. حضرت شیر ربانی فرما لگے او پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا. آپ نے ایسا رہ کر کے شہادت دی انگلیوں دے دل تے رکھی تے فرما دینے جا دل لگیا کرے گا. پھر انج دل لگیا, انج دل لگیا, انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندہ مغرب ہو جاندی ہے, عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے. جدو ساڑھے بابے موڑن تے امن پھر چورانو کتب بنا کے بھیج دینا. حضرت پیر مہر علی شاہ صاحب نو گامو ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیری شرط ہے؟ کہنے لگا میری شرط ہے. آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی آ. حضور کیڑی؟ فرمایا جا گامو بیعت ہو جاتے جم جم چوریاں کر. پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے, میرے سامنے چوری نہ کری, میں شرمندہ نہ کری. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے ہیں گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر. انہیں آکھا بابا جی میں شرط منظور ہے.
ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تے فرمایا جا گاموں ٹریا دروازے چ گیا تے فرمایا گاموں مڑ کے کہنے لگا جی شاہ جی فرمایا شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے گاموں ٹریا جد گجرات پہنچیا تے ادھی رات دا ویلا ہو گیا تے عادتاں پئیاں جاندیاں ادھی رات ویلے گاموں چوری کرنا واسطے کہ گھر چ بڑیا سامان چوری کر کے چکن لگیا کہندا وے کیا راہ رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیراں نہیں ویکھیا شکر ہے پیراں نہیں ویکھیا دوسرے گھر چ بڑیا چوری کر کے سامان چکیا سامان چکے جڑ ویلے دروازے وچ آیا دروازہ کھولن لگیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا فرمایا گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا پتہ لگیا ولی او ہوندا مہربانی سبحان اللہ پتہ لگیا ولی او ہوندا جڑا قریب ہوئے بولو جڑا میرا دل کر دے ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارفان دے سلطان نے دسیا جدو مرشد قریب ہوئے آپ ارشاد فرماتے ہیں کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے آئے میل تھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے آئے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے میرا مرشد بسے تے میں نو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لونوں دے وچ وسے ہو ولیو ہوندا جڑا اینا قریب ہوئے لونوں دے وچ وسے ہو مولانا روم فرماندے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے فرماندے نے ولی دلاں چ انج پھردا ہے جویں جنگل وچ شیر پھردا ہے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا ہے او دلاں چ جھاتیاں مار دے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا ایک اللہ دے ولی انہاں دا نام سے حضرت علی بن محمد بن علی یا محمد بن علی بن محمد افریقہ انہاں دا مرید گیا تے کاروبار کرنا فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد کو لا کے عرض کی تھی حضور وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کر کے مراقبہ کیتا تسی نہیں سمجھے اے جڑے مرشد والے میری گل سمجھ جاون گے تسی کدے کوئی پریشانی لے کے مرشد دی بارگاہ چ جاؤ نا تے اللہ والے جڑے دے ایک باری اس طرح ضرور کر دین پتہ کیوں کر دینے تانوں دس دینا کسی نوں دسیا جے نا کیوں جی مبشر حسن بھٹی صاحب صوفیاء فرما دینے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے اے ویکھو او کھڑکی کھولی ہے نا ادھر ویکھنا ہوئے تے ادھروں ویکھی دے ادھر ویکھنا ہوئے نا
اے دل رب نے اس جہان چ کھڑکی کھولی اس جہان چ ویکھنا ہوئے تے ادھروں ویکھیدا تے اللہ والے اے اللہ دے ولی نے اکھ بند کی تھی مراقبہ کر کے تے فرماوا لگے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا تے گھر والے پکڑ کے مرشد کو لے آئے عرض کی تھی اساں سنیا مر گیا تسا فرما زندہ آ جائے گا اے واقعی آ گئے آپ نے فرمایا جو مردہ دی خبر لکھے آئے سو میں جنت چ جھاتی ماری ہے پوری جنت چ مینوں کدھرے ملے ہی نہیں تے میں آکھیا جاؤ گھر اج زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک واری دوزخ وچ ویکھ لیندے ہورے اوتھے ہی مل جاندا ہس کے فرماندے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی آو ولی جڑے زمین دے فرشتے بیٹھ کے تے خدا دی جنت وچ جھاتیاں مار لیندے الولی اللہ کرم آو میں القریب قرب دیتے ایک بات جڑی میں ہمیشہ سنانا او سنا کے تے پھر اجازت چاہواں باقی گلاں پھر کدے کر لواں گے اے افغانستان دا شہر کابل ایتھے ایک بابا گلی چ گزریا تے بابا کون ہے ساڈا نقشبندیاں دا پیشوا امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا نقشبند نقش جی دے دل اتے اس طرح کر کے نظر کر دینو دے دل اتے اللہ اسم لکھ دیں آپ ایک دن گزر رہے تھے کمیار برتن پہ بناوے مٹی دیتے آپ جڑے برتن والے ویکن او دے لکھا ہوئے اللہ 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 دا آواز آیا وے کلی آئے فقیر دی وچوں او جدو کمیار نے ویکھا نا کہ بابا نگاہ کردہ تے برتنا ہوتے اللہ لکھا جاندہ انہیں ویکھا کہ اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے آجے اینا مٹی دے پیالے تے اللہ لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے دل تے بھی لکھ اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند او حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری رحمت اللہ علیہ ایک کابل ہے اچھا جی میں تو لے آئی نہیں آج سنگی کرے چلو ٹھیک ہے جی جی میں عرض کر کہندے نے سرنگی سنا دیو تو آڑی سبحان اللہ دس چھڑیا کہ تو سبھی سننی ہوئی خواجہ صاحب گزر رہے تھے کافران دی ایک چھوٹی جی 10 سال دی بچی بازار چو دودھ لین آئی تے رش ویکھیا نا کہ مرید بابے دے ارد گرد بڑے قریب آکے کہہ رہی ہے بابا جی اتھے کی ہے بابا کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر تے مرید کی ہوندہ ہے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے انہیں آکھا آ بیٹی میں تینوں وکھاما پیر کی ہوندہ ہے انہیں اشارہ کی تر خواجہ صاحب والا بابے ول ویکھیا تے اللہ دینا ادار اعوذ کد اللہ بابا او جنوں ویکھے تے خدا یاد آ جاوے بابے بچی دوڑ کے قریب آئی تے کہنے لگی بیٹا سونیا بابیا تو کون ہے فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا تے بابا جی لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میں نہ دا پیر ہاں میرے مرید نے تے زیارت کرن آئے نے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے بابے نے ایکو جملے چی سارا تصوف بیان کر دیتا فرمایا بیٹی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے اوکھا ویلاوے تے آواز ماریے پیر کام آ جاندے ہیں بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے مینوں بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کیتا توبہ کرائی تے بابا جی بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے بچی کہنے لگی بابا جی پھر اوکھے ویلے بلاواں گی تے آؤ گے نا فرمایا بیٹی کا دے اوکھا ویلا آیا تے بلاوی میں آ جاواں گا بچی گھر چلے گئی خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے بادشاہ دے بحال چ بچی نو نوکری مل گئی چند دن چ بچی سارے نوکراں دی سردار ہیڈ سرونٹ ہو گئی
باقی نوکرہ حسد کیتا کہ اے بچی نو نوکری تو مزول کراؤ. بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. آخر بادشاہ نے جھوٹیاں گوائیاں نال بچی دا جرم ثابت ہویا تے بچی نو سزائے موت دے دیتی. حکم دیتا کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے دھکا مار دیو. بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کیتی, میں پیراں والی ہاں, میں چوری نہیں میں نہیں کیتی. بچی دی سنن والا ہی کوئی نہیں. این سزا دا ویلا ہے نا. بچی دی اکھیاں پٹی باندھ کے تے بچی نو جدو محل دیاں سیڑھیاں چڑھاواں لگے, بچی روے تے کرلاوے تے بچی دی سنن والا ہی کوئی نہیں. نوجوانوں جدو پر بچی محل دیاں سیڑھیاں چڑھ لگی نا تے پہلی سیڑھی تے بچی نے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاوی اسی آ جاواں گے. بچی نو خیال آیا اوکھا تے ویلا بڑا آ گیا تے آواز نہ مارا. عقل نے آکھیا آواز تے ماریں, پر بابا بخارا شریف چلا گئے, ایڈی دورو کیویں آوے گا. عشق نے آکھیا تو آواز تے مار, آواز تے مار. نوجوان بچی نالے مال دیاں سیڑھیاں چڑھ دی ہیں, نالے بخارے وال ویکھ کے کہن لگی وے بابا جلدی آ, بابا جلدی آؤ جا میری جان چلی آیا آ جاؤ. نالے سیڑھیاں چڑھ دی ہیں نالے ارداں کر دی ہیں. کہن لگی بابا تو آکھیا سی بلائی میں آ جاواں گا. کہن لگی وے بابا بڑا اوکھا ویلا آ گیا, وے بابا جلدی آ جاؤ. اجے بھی بابا نہیں آیا. رو کے کہن لگی بابا جی اج نہ آیا لوکاں میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں. نالے سیڑھیاں چڑھ دی آوازاں مار دیے, اجے بابا نہیں آیا. بچی محل دی چھت تے آ کہن لگی بے بابا ایک باری آ جاؤ, جے ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ. اجے بھی بابا نہیں آیا. ظالمہ بچی نو دھکا مارے آؤ, بچی زمین والے آ رہی. انہیں آخری چیخ ماری, کہن لگی ہونتے آ جاؤ. اجے بھی بابا نہیں آیا. بچی چیخ مار کے بے ہوش ہو گئی. پر جدو زمین تے ڈکن لگی کسے دے ہتھاں نے چک لیا ہے. بچی نے پٹی کھول کے ویکھے آؤ اگے خواجہ بہاؤالدین کھڑے نے. کہن لگی بابا بخاری ایڈی جلدی کیویں آ گئی ہیں. فرمایا دیئے تو مرید نہیں ہے میں پیرا, جے تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنی. جے تو چبارے تو آ سکنی ہے تو میں بھی بخارے تو آ سکنی. سہ قوماں تے میرا مرشد بسے مینوں وچ نگاہ دے رکھے ہو, جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے ہو. تو ولی او ہوندا جڑا قریب ہوے, مرشد او ہوندا جڑا قریب ہوے. الولی الاقرب. گرامی قدر آؤ آخر تے سرنگی والا واقعہ میاں صاحب فرمارے سنا دیو. تے اے بھی چونکہ چشتی بابے دی گل ہے, اس بھی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے کی کہندے نے جی بہت کچھ سننا ہے, اگلی باری سنا دیں گے انشاءاللہ. نوجوانوں کنے کنے داتا صاحب دا لنگر کھا دا بھائی ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. داتا صاحب دے قدمہ والے پاسے تو سا دیکھا ہوئے کہ چھوٹا جا کمرہ ہے, ادھے اوپر لکھے حجرہ اعتکاف. ایو حجرہ جتے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری جدو حج کر کے واپس لوٹے نا ہندوستان والتے اتھو گزرے لاہور تو تے داتا صاحب دے قدمہ وچ بیٹھ کے اپنے 21 یا 40 دن اعتکاف کیتا. داتا صاحب نے فرمایا جا معین الدین چشتی اجمیری میں تینوں ہندوستان دا خطب بنایا. کی بنایا؟ سارے بولو کتب کنو کہہ دے مائیاں جڑی چکی چلان دیا سن, او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے تے وچ ایک لکڑی دی کلی ہوندی, او لکڑی دی کلی نو کتب کیا جاندا. اگر کتب نو اکھیڑ لیے تو چکی چل دی نہیں, چل سک دی نہیں. ولیاں جو بھی کتب اس ولی نو کیا جاندا ہے جڑا چکی دے کتب دی طرح اے سارے شہر دا نظام چلاوے. حضرت خواجہ نظام الدین اولیاء دے کول ایک مرید آیا تے انہیں عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے. فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ ویچ دے, اصل چو دلی دا کتب ہے.
مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ. آپ نے ایک چک کرایا ہے میٹھا سی پر چھڑ دیتا, کہنے لگا پھیکا ہور چک کراؤ. بابا جی دوسرا چک کرایا, کہنے لگا یہ بھی پھیکا ہور چک کراؤ. بابا جی تیسرا چک کرایا, کہنے لگا اب بھی پھیکا ہے. ساری دکان ہی چک کر گیا. بابا جی بولے ہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ نو کہنے لگا جی بندہ تے واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے کہنے لگا یہ دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا, جڑا نواں کتب آیا بڑا سخت ہے. حضورو کیڑا؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچ دئی, وہ اصل دلی دا کتب ہے. مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ. آپ نے تھوڑا جا چک کرایا, کہنے لگا ہور چک کراؤ. تھپڑ مار کے فرماندے نے سارے خربوزے بیچن والے سمجھے. تو پتہ چلے ہر علاقے دا کتب علیحدہ ہوندا, سارا نظام چلانا اس کتب دی ڈیوٹی ہوندی. داتا پیا نے فرمایا جامع الدین اساں تینوں سارے ہندوستان دا کتب بنایا. بابے نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی, انہیں ایک جادوگر بھیجا ذرا بابا آیا تے دا مقابلہ تے کر. جادوگر نے اے اثر کر کے مٹھی فضا چ بند کیتی. کہنے لگا بابا جی ایڈا ولی تے دس میری مٹھی چ کی ہے. بابے نے اوہی اکھ بند کیتی تے اکھ کھول کے فرماندے نے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آئے ہیں. انہیں مٹھی کھولی تے وچ واقعی ریت. فرمایا تو کافر ہے نا, تیرے مقدرہ چ ریت ہے. آپ نے اس طرح کر کے مٹھی بند کر کے فرمایا ہن تو دس میری مٹھی چ کی ہے. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کیتی. کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چوں لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا. او خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ, آپ ہن ہندوؤں نو بلا دے کہ میرے قریب امن مینوں کلمہ پڑھاواں. ہندو ڈر دے بابے دے قریب نہیں آندے کدھر بابا مسلمان نہ بنا لوے. نوجوانوں خواجہ صاحب نو خیال آیا اے روز مندر چ جاندے نے, دیکھا مندر چ کر دے کی نے. فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھے, دیکھیا اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے. آپ نو خیال آیا کہ انہاں نو ساز نہ بڑا پیار ہے, اے تے عبادت بھی اپنی ساز نہ کر دے نے تے ہووے نا تے میں بھی ساز وجاواں. اے ساز سننا ون کہ میں اپنا پیغام سنا دے منگا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا میں نہیں پتا کیویں دی ہوندی ہے کی ہوندی ہے, مگر میں کتاباں چ جدو لغت دیاں چ پڑھیا تے فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتاب اودے چ میں پڑھیا کہ جنے سرنگی بنائی نا پہلی مرتبہ, انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنائے تے انگ وجود لمبا بنائے. انسان دے سارے چ اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے, اے ہل دے نے تے پھر سر نکل دے. انہیں آکھا میں بھی یہ دا ساتھ بناواں. نے اوپر سر دی طرح گول تے انگ دی طرح لمبا جا لکڑی دا وجود بنایا. او دے چ لوہے دی تاراں پروئیاں, انہوں جدو گھوڑے دے پالا نال چھیڑ دے سن او دے چ سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بنیا. بعد لوگ کہندے نے دے چ 100 طرح دے سر نکل دے نے, اس واسطے انہوں 100 رنگی کہندے نے. تو سر انگی, سار انگی, سو رنگی, سرنگی جو بھی نام بابے نے بنا لے. او جڑا رستہ مندر وال جاندا سی نو رات بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح گزرے بابے دی سرنگی سنے تے اوتھے ہی بیٹھ جاوے. وہ جڑے گل ہی نہیں سن سندے اج بابے دی سرنگی سنن تے بیٹھ جاواں, جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شاول بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا. فرمایا ہن کل آیا جی. اگلے دن فجر دی نماز پڑھی تے بابا جی سرنگی لے کے باہر بیٹھ کے. جیڑا گزرے ہن کیویں گزرے, ہن تے سرنگی سنے اوتھے بیٹھ جاوے. جیڑا گزرے ہندو وہی بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے
شاہ ویلے بابے نے سرنگی کیوں بند کی تھی؟ ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ، فرمایا کل پھر آیا، کل آیا جے۔ اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے بار آ کے بیٹھے۔ پنجابی چکاواں سیال کوٹی تے نارو والی زبان دے اندر تے ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا ہے۔ ہون تے ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں۔ صبح آندنے تے شام تک سرنگی سن کے ایتھو ہی لوٹ جاندے نے، کوئی مندر والے جاوے نہ، مندر اجڑ گیا تے کلی وس پئی، فقیر دی کلی وس پئی۔ آخر ایک دنوں بھی آیا کہ ہندو باہر بیٹھے دوپہر ہوگی تے اج بابا سرنگی لے کے باہر نہ آوے۔ ایک ہندو دروازہ کھٹکا کے کہندا بابا جی اج سرنگی نہیں سنانی، اندروں آواز آئی اج نہیں سنانی۔ بابا جی کیوں نہیں سنانی؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا، بابا جو آکھیں گا کریں گے سرنگی سنا۔ بابا جی سرنگی لے کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے۔ بابا جی قریبی انا ساگر دریا تے لے گئے تے کنارے تے بیٹھ کے فرمایا جی میں کراں او میں کرے آجے۔ ہن بابا جی وضو کر رہے تے ہندو بھی وضو کری جا رہے، وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا۔ فرمایا اجے نہیں۔ کھلے میدان چلے آ کے بابا جی نے ہندوان دیاں کتاراں تے صفحہ بنوا لیاں، صفحہ چ کھڑے ہو کے کہنے لگے چل بابا ہون سرنگی سنا۔ فرمایا اجے نہیں، جو میں کراں کرے آجے، بابا جو آکھیں گا کریں گے سرنگی تے سنا۔ بس پھر بابے نے مصلی بچھا لیا، مصلی تے کھلو کے بابے دی ایک صدا آئی، آپ نے فرمایا اللہ، ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بند لائے، قرات کر کے بابا جی رکوع چ، ہندو بھی رکوع دے اندر، بابا جی سجدے چ، ہندو بھی سجدے چ آ گئے۔ سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں، عرض کیتی نیلی چھت والے ایتھے تک لیو نا میرا کم سی، اگاں تو جانے تے اس جذب نہ بابے سجدے چ رو کے دعا کی تھی۔ ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی۔ اور پچھلی سب چکے ہندو اٹھ کے کھلو گیا، کہنے لگا بابا اے سجدے چ بڑا لطف ہوندا ہے، کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد ہی آ جاوے۔ بابا جی نے ویکھیا انہاں نوں سجدے چ بھی لطف آون لگ پیا، انہاں دی تے دنیا بدل گئی۔ اٹھ کے پھر بابے سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے۔ ایک ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے، کدے بول بول جڑے بولاں تے تان بجا رہے ہیں۔ آپ نے سرنگی را کے فرمایا پڑھو لا الہ الا اللہ، لا الہ الہ الا اللہ محمد رسول اللہ۔ بابے نے سرنگی بجا کے قریب کر لے، کلمہ پڑھا کے مومن بنا لے، پھر قرآن پڑھا کے ولی بنا۔ ساڑھے بابے نہ سرنگیاں وجائیاں تے نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ اپنے سلاسلے چ جاری کیتیاں۔ اوتے بابے نے حکمت عملی نہ سرنگی وجہ کے ہندوں نے بس قریب ہی کیتا، پھر انہوں نے کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی، قرآن سکھایا۔ جاؤ رات دے تقریباً 1:30 ہو گیا، 2:30 بجے بھی جا کے لاہور ویکھ لو داتا صاحب دی قبر تے اج بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ پتہ چلیا جڑے قرآن پڑھ کے ولی بنے انہاں دی قبراں تے اج بھی قرآن ہی پڑھیا جاندا ہے۔ جو تسی چاہتے ہو نا کہ قیامت نو تو قیامت تک توڑیاں قبراں تے قرآن پڑھیا جاوے، پھر اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جائے۔ صدقے جا میرا پتر، شاباش جی، ہاں پڑھ دیو، توڑا کی جاندہ کہتے ہیں پڑھ دیو، سرزا صاحب کہتے ہیں پڑھ دیو جی۔ او دے دند متیاں دیاں لڑیاں
ਉਹਦੇ ਰਾਵਾਂ ਵਿੱਚ ਹੂਰਾਂ ਰਹਿਣ ਖੜੀਆਂ, ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਕੁਦਰਤੀ ਸੁਰਮੇ ਦੀ ਧਾਰੀ, ਦਿਲਾਂ ਨੂੰ ਇੰਜ ਕੱਟਦੀ ਜਿਵੇਂ ਕਟਾਰੀ, ਜਿਗਰ ਦਿਲ ਬੰਦਿਆਂ ਮਾਈ ਆਮੀਨਾ ਦਾ, ਤੇ ਬਾਬਲ ہے پیاری فاطمہ دا، قدیمی شہنشاہ علی گھرانہ، حسین و حسن دا لجپال نانا، زلیخا سنو جے ویکھ لیندی، کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی، تے سروں ننگی آؤندی وچ مدینے، جتھے وسدے میرے عربی نگینے، مدینے شہر دے وچ رہن والا، خدا دے عرش تے جا بین والا۔